خالق کائنات نے ارشاد فرمایا یا ایھا الذین آمنوا اذکروا اللہ ذکرا کثیرا وسبحوہ بکرۃ وأصیلا۔ اللہ دی ذات نے ہر بندہ انسان دے منڈیاں تے دو فرشتے مقرر کیتے نے۔ جدو بندہ انسان نیکیاں کردا ہے نیکیاں لکھن والا نیکیاں لکھنا شروع کر دیندا ہے، برائیاں لکھن والے نو حکم ہوندا ہے خاموش ہو جا، لکھنا کوئی نہیں۔ حضرات گرامی نبی پاک دے غلاماں واسطے روایت بیان کیتی جا رہی ہے، جدو برائیاں لکھن والے دی واری آندی ہے، اللہ دی بارگاہ دے وچوں حکم آ گیا، اس بندہ انسان نے گناہ کر چھڑے آئی، میرے بندے نے برائی کر چھڑیا، برائیاں لکھن والے فرشتے دی برائی لکھ دیتی جائے، نیکیاں لکھن والے فرشتے نو حکم آ جاندا ہے ہن تو کوئی حرکت کرنے کوئی نہیں۔ پتہ اے چل گیا جدو بندہ نیکی کردا ہے نیکیاں لکھن والا نیکیاں لکھدا ہے، برائیاں لکھن والا رک جاندا ہے، لیکن جدو بندہ گناہ کردا ہے تے گناہ لکھن والا فرشتہ گناہ لکھنا شروع کر دیندا ہے، نیکیاں والا خاموش ہو گیا۔ اللہ دی بارگاہ دے اندر سوال کیتا گیا، اللہ سونیا کوئی انج دا بھی ویلا آئی جدوں نیکیاں لکھن والا فرشتہ بھی حرکت جے آ جائے، برائیاں لکھن والا فرشتہ بھی حرکت دے اندر آ جائے؟ آواز آ گئی، فرمایا ایک میرا نبی لجپالے، ایک میرا امنا دلال نبی ہے، ایک غم خار نبی ہے، ایک تاجدار انبیاء نبی ہے، ایک نبیاں دا سردار نبی ہے، جدو او دی ذات درود و سلام پڑھیا جاندا ہے، او دی ذات اللہ دے نبی دی ذات درود پڑھیا جاندا ہے، اے نیکیاں لکھن والا فرشتہ بھی حرکت دے اندر آ جاندا ہے، برائیاں لکھن والا فرشتہ بھی حرکت دے اندر آ جاندا ہے۔ جواب ملیا، اللہ سونیا کی وجہ ہے کی معاملہ ہے؟ فرمایا اللہ رب العزت دی بارگاہ دے وچوں سوال دا جواب آ گیا، سوال دا جواب آ گیا، جواب اے ملیا ہے ہاں، جدو بندہ نیکی لکھدا ہے، بندہ نیکی لکھدا ہے تے نیکیاں لکھیاں جاندیاں نے تے برائیاں لکھن والے نو حکم دیندیا جاندا ہے، میرے نبی لجپال نے، میرے کائنات رحمت نبی نے، میرے غم خار نبی نے، اے نیکیاں لکھن والے آ تو نیکیاں لکھدا جا، او برائیاں لکھن والے آ تو برائیاں مٹاندا جا، تو برائیاں مٹاندا جا، تو برائیاں مٹاندا جا۔ بندہ نیکی لکھدا ہے، بندہ نیکی لکھدا ہے، نیکیاں لکھیاں جاندیاں نے، لیکن برائی لکھن والے نو حکم آ گیا تو برائیاں مٹانا شروع کر دینا۔ بندہ مسلمان دے درجات نو جناب والا بلندیاں مل دیاں نے، پتہ اے چل گیا ہے اللہ دے نبی دی ذات تے جدوں درود و سلام پڑھیا جاندا ہے، اللہ دے دوویں فرشتے حرکت دے اندر آ جاندے نے، نیکیاں لکھن والا نیکیاں لکھنا شروع کر دیندا ہے، برائیاں لکھن والا برائیاں مٹانا شروع کر دیندا ہے۔ اللہ دی ذات نے ارشاد فرمایا ہے یا ایھا الذین آمنوا اذکروا اللہ ذکرا کثیرا وسبحوہ
بکرتوں وَأَصِيلًا۔ فرمایا کہ ایمان والے ہو، اللہ دا ذکر کرنا ہے، صبح بھی اللہ دا ذکر کرنا ہے، شام نو بھی اللہ دا ذکر کرنا ہے۔ صبح بھی رب دی تسبیح بیان کرنی ہے، شام نو بھی رب دی تسبیح بیان کرنی ہے۔ حضرت سفیان ثوری رحمت اللہ علیہ آپ فرماندے نے کہ ایک بندہ طواف کعبہ پہ کردا ہے اور طواف کعبہ کردیاں ہر قدم دے اتے درود شریف پڑھتا ہے۔ حالانکہ جڑے حضرات عمرہ پاک کر کے آئے نے، حج پاک کر کے آئے نے، انہوں نے پتہ ہے کہ جدو طواف کعبہ کیتا جاندہ ہے نا تے ہر مقام دی ایک اللہ پاک دے ولو دعا ہے جڑی سنت رسول اللہ ہے۔ بندہ حجر اسود دے سامنے جاندہ ہے تے وہ دی دعا اپنی ہے، مقام ابراہیم دے سامنے جدو بندہ جاندہ ہے وہ دی دعا اپنی ہے، لیکن وہ بندہ طواف کعبہ کردیاں درود شریف پڑھتا ہے۔ تو انہوں پوچھا گیا کہ بے تو درود شریف دا عمل سارے مقام تے کیوں پڑھ رہے ہیں؟ تو کہندا ہے کہ میں اس واسطے پڑھ رہا کہ اللہ رب العزت دی بارگاہ چو میرے نال عجیب منظر پیش آیا ہے۔ کہنے لگا کہ میرا اور میرے والد گرامی اسی حج دی نیت دے نال رب دے گھر دا طواف کرن دی نیت دے نال کروں چلنے ہاں، رستے دے اندر ایک مقام تے پہنچ جانے ہاں، اس مقام دے اتے میرے باپ بیمار ہو جاندے نے۔ میرے والد گرامی جدو بیمار ہو گئے، بیماری دے عالم دے اندر جنگل بیابان ہے، کوئی پرسہان حال نہیں، کوئی بندہ مددگار نہیں، کوئی آلے دوالے بستی نہیں۔ کہندے نے کہ میرے کو جیڑا کوئی دوائی دانا ٹونا ہوندہ سی میں کیتا، والد گرامی نو شفا نہ ملی، حتیٰ کہ قضا کر گئی، موت واقعہ ہو گئی۔ تے میں اس پریشانی دے عالم دے اندر باپ دی جدائی دے اندر زاروں کی تار رونا شروع کر دیتا۔ کہندے نے جدو زاروں کی تار روئی جانا وا تے روندیاں مینوں نیند دا غلبہ آ جاندا ہے، میں سو جانا میری اکھ لگ جاندی ہے۔ والد گرامی دی موت دا ایک عجیب منظر بھی سناندے نے۔ کہندے نے کہ میرے والد گرامی وفات پائی تے میرے والد گرامی دا چہرہ تبدیل ہو گیا، رنگ سیاہ کالا ہو گیا، شکل تبدیل ہو گئی، ڈراؤنی شکل ہو گئی۔ تے میں بڑا پریشان ہو گیا، بڑی غم زدہ ہو گیا۔ کہنے لگا کہ میرے دل چ خیال آیا کیڑے منہ دے نال کنبہ قبیلہ دے برادری والے نو منہ دکھاواں گا۔ روایات دے اندر ہوندہ ہے کہ اس شخص نے کہا میں اس سوچ و بچار دے اندر سو گیا، اکھ لگ جاندی ہے۔ خواب دے اندر ایک عظیم شخصیت، ایک عظیم ہستی تشریف فرما ہوندے نے، نورانی چہرے والے ہوندے نے، آ کے تے میرے باپ دے کول جدو پہنچ جاندے نے، اس تو قبل کہ میں آوازاں پہ دینا المدد یا رسول اللہ، المدد یا رسول اللہ، المدد یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، آپ فرما دینے کہ میرے باپ دے قریب آ کے وہ عظیم شخصیت میرے باپ دے چہرے دے اپنا ہاتھ مبارک پھیر دینے۔ تے جدوں ہاتھ مبارک پھیر دینے تے میرے باپ دا چہرہ نورانی ہو جاندہ ہے، خوبصورت ہو جاندہ ہے، سنور جاندہ ہے۔ کہندے نے جدوں میرے باپ دے چہرے تے انہوں نے ہاتھ پھیریا، ہاتھ پھیر کے واپس جان لگے نے تے میں روک لیا، میں انہوں دا دامن پھڑ لیا تے میں پوچھیا اے عظیم ہستی، اے عظیم شخصیت، تسی کون بزرگ ہو جنہاں نے اس جنگل بیابان دے اندر میرے تے مہربانی فرمائیے، میرے تے کرم نوازی فرمائیے کہ میرے باپ دا چہرہ نورانی کر چھڑیا ہے۔ کہندے نے کہ جیسے ہی میں دامن پکڑیا تے کہندے تو میں نو جانتا نہیں، میری پہچان نہیں، ہاتھ جوڑ کے کہندے نے میں خواب دے اندر عرض کیتی اے عظیم ہستی میں آپ دے بارے چ پہچانیا نہیں۔ آپ نے ارشاد فرمایا کہ میں تیرا کائنات دا رحمت نبیاں، نبیاں دا سردار نبیاں، امام الانبیاء نبیاں، تیرے باپ دا چہرہ جدوں تبدیل ہو گیا اس پریشانی دے عالم دے اندر، اس پریشانی دے عالم دے اندر میں تیرے باپ دی داد رسی واسطے آیا، تیرے باپ دی مدد واسطے آیا، کیونکہ تیرا باپ دنیا دے اندر ہر لمحہ تے ہر گھڑی میری ذات درود و سلام پڑھدا ہوندا سی، میری ذات درود پاک دے گجرے پیش کردا سی،
اج تیرے والد گرامی دے اتے اے مشکل کڑی آئی، تیرے والد گرامی نے مینوں یاد کیتا ہے اور المدد یا رسول اللہ کہہ کے مینوں پکارے آئے، تو میں او نبیاں دا سردار نبیاں جس نبی دے جتنے غلام نے کلمہ پڑھن والے نے جس مقام تے اپنے نبی نو یاد فرما دے نے، اے نبی تہاڈا اس اپنے امتی تے کلمہ پڑھن والے غلام دی مدد واسطے حاضر ہو جاندا ہے۔ فرما دے نے میری اکھاں کھلیاں، جدوں میں جاگیا ہاں اکھاں کھلیاں نے تے میں اپنی اکھاں دے نال ویکھیا کہ جڑا میں خواب ویکھیا کیا یہ سپنے سی یا کہ حقیقت بھی یہ اندر موجود ہے۔ بڑی مدلل روایت ہے، فرماندے نے کوئی شخص نے جاگن تو بعد جانور انداز دے نال اوریجنل انداز دے نال جا کے اپنے ہتھاں دے نال باپ دے چہرے تو چادر ہٹائی، باپ دے چہرے تو جدو پردہ ہٹایا کپڑا ہٹایا تے ویکھیا کہ او باپ جدی صورت تبدیل ہو چکی سی، او باپ جدا ہے رنگ تغیر آ چکیا سی، اس باپ دا چہرہ چودھویں چاند دی طرح روشن تے منور ہو چکیا ہے، چہرہ نورانی ہو چکیا ہے۔ وہ بندہ کہندا کہ اے سوال کرن والے میں اس دن تو لے کے اج تک صبح گزر دیئے تے اللہ دے پیارے نبی دے درود دے اندر گزر دیئے، دن گزردا ہے کائنات رحمت نبی دی ذات درود و سلام دے نال گزردا ہے، شاماں پہ جاندیاں نے رات نو سون تک جڑا میرا ٹائم گزردا ہے تے میں کائنات رحمت نبی دی ذات والا شان دے درود و سلام پڑھنا کہندا مینوں پتہ ہے حجر اسود دے سامنے اے دعا پڑھی جاندی ہے، مقام ابراہیم دے سامنے حتیم دے سامنے اے کچھ پڑھیا جاندا ہے، لیکن میں کہنا کہ میرے نزدیک میرے ایمان میری محبت میرے ادب تے میری عقیدت دے نزدیک نبی دی ذات درود و سلام تو علاوہ کوئی وظیفہ افضل نہیں ہو سکتا ہے۔ اے او وظیفہ ہے جس وظیفے نے میرے باپ دے مر جان تو بعد شکل تبدیل ہون تو بعد جڑا بندہ دنیا تے اپنی زندگی دے اندر اللہ دے نبی نو یاد کردا ہے، مر جان تو بعد اپنے نبی نو پکاردا ہے، اپنے نبی نو یاد کردا ہے تے او کائنات دا غم خار نبی اپنے غلام اپنی امت دی داد رسی واسطے قبر دے اندر بھی تشریف لے آوندے نے۔ فرمایا کہ اس واسطے میں ہر لمحہ ہر کڑی اپنی زندگی دے جڑے گزارنا وہ اللہ دے نبی دی ذات درود و سلام پڑھنا۔ حضرات گرامی بندہ پیدا ہوندا ہے، بچہ پیدا ہویا، پیدا ہون تو بعد اس بچے دی کان دے اندر اذان دیتی جاندی ہے، سجے کان تے اذان کھبے کان دے اوتے تکبیر اقامت پڑھی جاندی ہے، انہوں دسیا جاندا ہے اس بچے نو دنیا تے آن والی روح نو اے دعوت فکر تے پہلا میسج او دا پہلا پیغام دنیا تے دیتا جاندا کہ دنیا تے آن والے انسان ہن سن لویں، مسجد دے اندر پہلے اذان ہوندی ہے، اس تو بعد تھوڑی جی دیر تو بعد اقامت ہوندی ہے، تے جدو اقامت ہوندی ہے تو او دے نال ہی جماعت قائم ہو جاندی ہے، اللہ دا فریضہ ادا ہو جاندے۔ اے دنیا تے آن والے تینوں دس رہے ہیں کہ تیرے دائیں کان دے اندر اذان دی صورت دے اندر، بائیں کان دے اندر اقامت دی صورت دے اندر تینوں پیغام دے دیتا گیا ہے کہ تیری دنیا دی اذان بھی ہو گئی ہے، تیری دنیا دی اقامت بھی ہو گئی ہے، ہون باقی تیرا جنازہ رہ گیا ہے، تیری نماز جنازہ دا ٹائم باقی ہے، اے اذان تے اقامت دے درمیان جڑا ٹائم ہی ہے تیری زندگی ہے، ہون تیری اپنی سوچ ہے، ہون تیرا اپنا دماغ ہے، ہون تیرا اپنا تجربہ ہے کہ کس تجربے دے نال تو زندگی گزارنی ہے، کس سنس دے نال تو زندگی گزارنی ہے، تو کس رستے نے اختیار کر کے زندگی گزارنی ہے۔ رستے رب کائنات نے تینوں دو زندگی دے اندر آن لگیا عطا فرما چھڑے نے، اعمال صالحہ کریں گا رب دی رضا والے اعمال کریں گا تے جنت تیرا ٹھکانہ ہوئے گا، رب دی ناراضگی والے اعمال کریں گا جہنم تیرا ٹھکانہ ہوئے گا۔ لہذا اے دنیا تے آن والیا تیری اذان بھی ہو گئی، تیری تکبیر بھی ہو گئی، ہون نماز جنازہ دا تیرا انتظار ہے۔ اے سوچ لئی کہ ہمیشہ تو دنیا تے رہنا کوئی نہیں، اے دنیا تے جی نہ لا بیٹھی، اے دنیا دی رنگو رنگینیاں دے اندر گم نہ ہو جائیں، اے ہر وقت تیری بچپن دے اندر جڑا اذان دی صورت دے اندر تے تکبیر دی صورت دے اندر جڑے تم دو میسج دیتے گئے نے انہاں نو یاد رکھدیا زندگی گزارنی ہے تے اللہ دا حکم پورا کردیا زندگی گزارنی ہے۔ فرمایا دنیا تے آن لگیاں
خالق کائنات دی بارگاہ دے اندر اللہ پاک نے تینوں یہ شان دیتی سی، تینوں بنا دا مقصد ہے تو ماں دے پیٹ دے اندر موجود سے، کھاندی تیری ماں سی، ماں رزق کھا رہی ہے لیکن کھاندی ماں ہے، غذا بیٹے تے بیٹی نو پیٹ دے اندر شکم دے اندر نصیب ہو رہا ہے، بندہ پریشان ہوتا ہے، بچہ پیدا ہوئے گا پتہ نہیں وہ نال کی معاملہ ہوئے گا، فرمایا نا میں رب العالمین ماں دے پیٹ دے اندر تو موجود سے تے ایک ناف دے ذریعے ایک رستے دے ذریعے تینوں رزق دیتا جاندا سی، تیری پیدائش ہو گئی، تو 9 ماہ ماں دے شکم دے اندر رہن تو بعد روئے زمین تے آ گیا، تیری پرورش ہوندی ہے، فرمایا کہ جدو تو جنم لے لیا تے میں رب تیرا رزق دا دروازہ بند کر دینا، رزق دا دروازہ کٹ دینا، تو پریشان ہو گیا، میں بچپنا میں بالکل معصومیت دے اندر ہاں، میرا رزق دا دروازہ بند ہو گیا، پتہ نہیں کی بنے گا، فرمایا نا ایک دروازہ میں بند کر دینا، ماں دے ذریعے تیرے واسطے دودھ دے 2 چشمے جاری کر دینا، ایک دروازہ لے کے تینوں رزق دے 2 دروازے عطا فرما دینا، کمال دروازے رب نے عطا فرمائے، کتنا 70 ماما تو ود کے پیار ظاہر فرما دیتا اور وضاحت کر کے دس دیتا، اے بندہ خدا ماں دے ذریعے تینوں رزق دیتا جائے گا، ٹھنڈے دودھ دی صورت دے اندر، گرم دودھ دی صورت دے اندر، سردیاں دے اندر تینوں ماں دے شکم دے ذریعے تینوں گرم دودھ دیتا جائے گا، گرمیاں دے موسم دے اندر تینوں ماں دے ذریعے ٹھنڈا دودھ دیتا جائے گا، تینوں اے شک و شبہات دور کر دیتا گیا، رب نے ایک دروازہ بند کر کے 2 دروازے رزق دے کھول دیتے نے، فرمایا تیری توانائی ہوئی، تیری بڑھوتی ہوئی، تو تھوڑا جوان ہویا، میں تیرے منہ دے اندر داندہ عطا فرمائے، سخت و سخت ترین زبان دی تینوں طاقت عطا فرمائی، فرمایا کہ جدو تو کھان دے قابل ہو گیا دنیا دے تیرے سارے دروازے کھول دیتے نے، تو پھل بھی کھانا ہے، تو جناب والا سخت و سخت چیز نو چبانا ہے، جیڑی تیری من دے وچ آوندی ہے تو اس چیز نو تناول کر لینا ہے، لیکن سوچ لیں میں اپنا قرآن بھیجیا ہے، اس قرآن دے اندر میں ایک خاص حکم اپنی ذات واسطے دیتا ہے، او دے نال ایک خاص حکم کائنات رحمت نبی واسطے میں بھیجیا ہے، فرمایا کالا حکم ہے یا ایھا الذین آمنوا اطیعوا اللہ، اے ایمان والیو اللہ تعالیٰ دی اطاعت کرنا ہے، اور دوسرے مقام تے فرمایا یا ایھا الذین اطیعوا الرسول اللہ، فرمایا کہ رسول اللہ دی اطاعت کرنی ہے، اے میرے بندے اگر زندگی دے اندر جڑی اذان تے تکبیر دے اندر مختصر جڑا عرصہ تینوں میں دیتا ہے اس عرصے نو غنیمت جان کے اگر اللہ دی اطاعت دے مطابق رسول اللہ دی اطاعت دے مطابق اگر تو میری بارگاہ دے اندر حاضر ہوئیں گا، اس انداز دے اندر زندگی گزار کے آئیں گا، ایک دروازہ تینوں رزق دا دے کے واپس لیا، 2 دروازے عطا فرما دیتے، فرمایا 2 دروازے تیرے رزق دے میں پانی دودھ دی صورت دے اندر جڑے عطا فرمائے وہ بند کر چھڑاں گا، دنیا دے تیرے تمام دروازے کھان پین دے جو تو چاہے حلال رزق حلال یہ چیزاں کھا سکنا ہے، تیری زندگی مکمل ہوئی، تیرا پیریڈ جہاں زندگی دا مکمل ہو گیا، ہوں تو میرا مہمان بنن والا ہے، دنیا داری تو چھڈ کے تیری روح قبض کر لے گی، ہوں میرا مہمان بن کے آ رہے ہیں، اگر تم میرا دوست بن کے آ رہا ہوئے گا، میرا تابعہ دار بن کے آ رہا ہوئے گا، میرے پیارے محبوب مصطفیٰ دا تابعہ دار بن کے آ رہا ہوئے گا، اس واسطے کہ فرمایا لولا کا لما اظہرت الربوبیہ، ایو کائنات رحمت نبی ہے جس دی خاطر میں صرف روگے زمین نہیں بنائی، ایو کائنات رحمت نبی ہے جدی خاطر میں صرف آسمان نہیں بنائے، جدی خاطر میں چاند تے سورج دی تخلیق نہیں فرمائی، فرمایا اے تے شامہ ساریاں ہیں نے جڑیاں نبی دے صدقے ملیاں نے، لیکن آخر دے اتے اللہ پاک نے رسول اللہ دی اطاعت دا اے معاملہ ڈسکس کر کے ادھے اتے فیصلہ کر دیتا کہ لوگوں جہان والے ہو سن لو، زمین ملی تے نبی دے صدقے، آسمان ملی تے نبی دے صدقے، کائنات شرق غرب شمال جنوب دیاں جڑیاں نعمتاں ملیاں نے ایک کائنات رحمت نبی دے صدقے ملیاں نے، لیکن میرے رب نے محبت خدا بندی نے محبت مصطفیٰ نے کمال کر چھڑیا، ایتھے تے کمال ہو گیا ہے، اللہ پاک نے گل مکدی مکا چھڑی ہے، فرمایا اللہ کا لما اظہرت الربوبیہ، او دنیا والے ہو اگر میں اپنا رب ہونا تو انو ظاہر کیتا ہے، رب دی حقیقت اگر تو انو نصیب ہو گئی ہے، رب دی معرفت اگر تو انو نصیب
ہوئی ہے کہ فقط رسول اللہ علیہ السلام دی تخلیق دا صدقہ ہے اگر میں اپنے محبوب نو پیدا نہ فرماندا تو میں رب ہونا بھی ظاہر نہیں سی کرنا ہے. لولا کلمہ اذهبت الربوبیہ، اگر ربوبیت خداوندی رب کائنات دی اگر پہچان نصیب ہوئی ہے، اگر میں اپنے آپ نو ظاہر فرمایا ہے تے فقط کائنات دے رحمت نبی دے صدقے تانوں میں اپنا آپ ظاہر فرمایا ہے، اپنی حقیقت نو آشنا کیتا ہے. تو حضرات گرامی اللہ پاک دی جنت دے 8 دروازے نے. گل میں تو شروع کیتی ہے اگر بندہ بندگی کردیا ہویا رب نو رب جان کے تے رب من کے جانن تو بعد رب دیاں منیاں بھی ہون گیاں، رب دی تابعداری کیتی ہوے گی، پیارے مصطفیٰ علیہ السلام دی تابعداری دے اندر زندگی گزاری ہوے گی، بندہ رب دا دوست بن جائے گا. تے فرمایا کہ او دے واسطے جنت دے میں 8 دروازے اس بندے واسطے کھول دیاں گا. او بندہ دنیا دے اوتے آؤن تو پہلا ایک رزق دا دروازہ سی، او دے ذریعے رزق پیا کھاندا ہے، پھر ماں دے ذریعے 2 رزق دے دروازے او دے واسطے کھول دیتے گئے، او بند کیتے دنیا دے سارے دروازے رزق دے او دے کھول دیتے. جڑا رزق حلال ہے کھاندا جا تے رب دا شکر ادا کردا جا. جدوں میریاں من کے آ جائیں گا فرمایا دنیا دے سارے دروازے بند کر دیاں گا، جنت دے 8 دروازے تیرے واسطے کھول کے رکھ دیاں گا. اے بندے دی شان ہے، اے بندے دے نال رب دی محبت ہے. فرمایا 8 دروازے نے. پہلے دروازے تے لکھے ہے کلمہ طیبہ لا الہ الا اللہ محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم. فرمایا اے اونا لوگاں واسطے اللہ نے جنت دا دروازہ بنایا ہے جڑے لوگ اللہ تبارک و تعالی دی بارگاہ نبوت دا تاج پہن کے آئے نے، جنہوں نے انبیاء و رسل علیہم السلام فرما دے نے. فرمایا کہ انبیاء شہداء تے جڑے سخی لوگ نے سخاوت کرن والے نے انہاں لوگاں واسطے رب کائنات نے ایک دروازہ جنت دے اندر رکھیا ہے اور دوسرا دروازہ اللہ تبارک و تعالی نے انہاں لوگاں واسطے رکھیا ہے جڑے اللہ اکبر دی صدا سن دے نے تے رب دی بارگاہ جبین جھکان واسطے حاضر خدمت ہو جاندے نے. یعنی رب دی بارگاہ سجدہ ریزی کرن والیاں واسطے خالق کائنات نے وہ دروازہ جنت دا رکھیا ہے. پھر فرمایا ایک دروازہ ایسے لوگاں دا بھی ہے جنہوں نے اللہ تبارک و تعالی نے مال عطا فرمایا ہے، صاحب نصاب نے تے صاحب نصاب ہون تو بعد اس رزق حلال چوں اس حلال دولت دے وچ رب دی بارگاہ زکات ادا کر دینے، اللہ تبارک و تعالی دی بارگاہ قربانی والا عمل کر دینے. فرمایا کہ ایک دروازہ جنت دا مخصوص انداز دے اندر خصوصیت دے نال انہاں بندیاں واسطے منتخب کیتا ہے جڑے نیکی دا عمل کر دینے تے دوسرے نو نیکی دے عمل دی دعوت دیندے نے، خود برائی تو بچدے نے، دوجے نو برائی تو بچن دی دعوت دیندے نے. فرمایا کہ او دروازہ انہاں لوکاں واسطے ہوے گا جے مخصوص دروازے وچوں او لوگ جڑے نیکی دی دعوت دیندے نے تے برائی تو روک دے نے بندے اللہ پاک دے جنت دے اندر داخل ہو جان گے. فرمایا ایک دروازہ میرے رب نے جنت دے 8 دروازہ جو انج دا دروازہ رکھیا ہے جڑا بندہ اپنے نفس دی مخالفت کردا ہے، نفس غلط کاماں تو برائیاں تو بدیاں تے ابارن والا ہے، لیکن بندہ خدا ہے اللہ دی محبت دے اندر راغب کردا ہے، اللہ دے خوف دے ول راغب کردا ہے. فرمایا جڑا بندہ نفس دی مخالفت کرن والا ہوے گا اللہ پاک نے جنت دے اندر اور ایک مخصوص دروازہ رکھیا ہے. اللہ پاک دی بارگاہ چوں جنت دا ایک دروازہ انج دا بھی ہے جیڑا انہاں لوگاں واسطے اللہ پاک نے منتخب کیتا ہے جڑے سفر حج دے اوتے جاندے نے، سفر عمرہ دے اوتے جاندے نے، طواف کعبہ دی نیت دے نال اللہ دے گھر دی زیارت واسطے جاندے نے. فرمایا کہ اللہ پاک نے انہاں نوں مال عطا فرمایا، صاحب نصاب ہوئے کہ انہاں دے دل دے اندر عشق مصطفیٰ دی شمع جل گئی، عشق مصطفیٰ نے زور ماریا اور رب دے گھر دا دیدار کرن دا انہاں نوں جذبہ ہویا. فرمایا انہاں نے کمر باندھ لئی اور اللہ پاک دی بارگاہ دے اندر سفر حج یا سفر عمرہ دی بارگاہ واسطے پیش ہوئے. اللہ پاک نے انہاں لوکاں واسطے جنت دے اندر ایک دروازہ فرمایا ہے. فرمایا انہاں لوکاں دے اندر ایک مجاہدین بھی ہیں تے پھر ایک انج دا بھی دروازہ ہے کہ اس دروازے دے وچوں او لوگ جان گے وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا. او لوگ اس جنت دے دروازے دے وچوں داخل ہون گے جڑے لوگ اللہ پاک نو سجدہ کردے نے، اللہ پاک دی ذات نو وحدہ لا شریک ذات جاندے نے تے رب نو اکلا وحدہ لا شریک ذات جانن تو بعد ایک ماں رب نے عطا فرمائی ہے، ایک باپ رب نے عطا فرمایا ہے. فرمایا کہ انہاں دوواں دی جڑا خدمت کردا ہے، انہاں دی رضا حاصل کردا ہے، رب تعالیٰ دی جنت دا دروازہ انہاں دا انتظار کردا ہے. ہر انسان نو عید الاضحیٰ دی خوشی دا دن گزر رہا ہے. چھوٹی عید بھی رب تعالیٰ عطا فرماندا ہے، وڈی عید بھی عطا فرماندا ہے. انہاں دی عیداں دی سردار ایک عید اللہ تبارک و تعالیٰ دے سونے محبوب دی ولادت والا دن بھی مسلمان مناندے نے.
فرمایا مومناں دیاں 5 عیداں ہوندیاں نے، ذرا توجہ دے نال سماعت کریا، آخری لمحات نے، گفتگو میری اختتام پذیر والے جا رہی ہے۔ ایک عید مسلمان واسطے اے وے کہ جڑا بندہ صبح تو لے کے شام تک، شام تو لے کے صبح تک، دن اور رات جس بندے دا گناہ تو بغیر گزر جائے، او دن تے رات بندے واسطے عید دے دن برابر ہوندا جی۔ اسی اج کہہ دنے ہاں قربانی کر دیے تے عید ہو جاندی ہے، فطرانہ ادا کر چھڈیے تے ساڈے عید دا مقصد پورا ہو گیا۔ 30 یا 29 روزے رکھ لے، اعتکاف کر لیا، عبادت و ریاضت کر لی، اور اللہ دی بارگاہ صلاۃ و تسبیح ادا کر لی، عبادت و ریاضت کر لی، روزہ رکھ لیا، زہد و تقویٰ نے اختیار کر لیا، کمال کر لیا، لیکن حضرات گرامی پتہ نہیں روزہ قبول ہویا کہ نہیں ہویا، کوئی گارنٹی نہیں تیرا فطرانہ قبول ہویا کہ نہیں ہویا، کوئی گارنٹی نہیں میرا تیرا اعتکاف قبول ہویا کہ نہیں ہویا، کوئی گارنٹی نہیں میری تیری قربانی قبول ہوئی ہے کہ نہیں ہوئی۔ یہ تو رب جاندا ہے یا رب دا محبوب جاندا ہے، بندے دے اخلاص دا معاملہ رب دے کول ہے۔ فرمایا کہ یہ اندر کوئی گارنٹی نہیں، آس امید ضرور ہے، اللہ دے محبوب دے دروازے تے اسی منگتے بن کے آس لے کے بہنے ہاں، اے ضرور ہے لیکن گارنٹی نہیں۔ لیکن فرمایا کہ جس بندے دا گناہ تو بغیر دن گزر جائے، گناہ تو بغیر رات گزر جائے، تے اس واسطے اس تو زیادہ خوشی دا دن کوئی نہیں۔ تے عید دا معنی ہی ہوندا خوشی، خوشی دا اظہار کرنا۔ سب تو پہلی عید مسلمان مومن دی او ہوندی ہے جڑا دن تے رات دا بغیر گناہ تو گزر جائے، اور دوسری عید مسلمان دی او ہوندی ہے نبی پاک دے غلام دی عید، دوجی عید او ہوندی ہے مرن دا ویلا ہوئے، بندہ نزا دے عالم دے قریب ہوئے، این او دی روح قبض کرن دا موقع آ جائے تے بندے دی زبان تے کلمہ طیبہ آ جائے، سونے نبی دا کلمہ جڑا پڑھ کے مسلمان ہویا ہے، شہادت والا او فکرہ او دی زبان تے آ جائے، انسان دے اتے اس تو وڈی کوئی دنیا دی عید نہیں، کوئی دوئی بڑی خوشی نہیں۔ فرمایا اے دوسرا